سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی ہے نبی پاک دے قرآن نو توہین کی تھی پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسی دور وچ رنجیت سنگھ انہیں اپنے درباریاں نو کٹھا کر کے آکھا کہ کسی طریقے قرآن چینج کر دیئے ادھیاں آیتاں نو رد و بدل کر دیئے ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسی طریقے قرآن نو بدل دیئے ایک وڈیرا جب پاپا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چو تے بدل لمے گا تے سینیاں چو کون بدلے گا سینیاں چو قرآن کون بدلے گا اس سمجھتے نے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے پر یاد رکھو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے پر قرآن اپنی تبانیاں دے نال تے اسلام حج بیت اللہ دی سعادت 20 لکھ لوگاں نے حج کیتا ویکھیا جی اسلام دی عظمت نو مٹاون والے آئے تے چلے گئے اسلام کل بھی زندہ سی اسلام آج بھی زندہ ہے تے رہندی دنیا تک اسلام زندہ ہی رہے گا گرامی قدر حضرات اسی پرزور مذمت کرنے انہاں دی اللہ تبارک و تعالی انہاں نو نیست و نابود کرے جڑے قرآن مجید دی توہین کر دے تے اللہ مسلمانہ نے عالم نو قرآن تے صاحب قرآن صلی اللہ علیہ وسلم دی عظمت دی پہرے دی توفیق عطا فرمائے مولانا روح فرما دینے کہ بابا جی سن تے بکریاں چار دے سن تے اللہ دے ولی سن جب جمعہ دی اذان دی آواز آنی نا دور کسے گاؤں وچوں تے بابا جی نے بکریاں کٹھیاں کر کے نا تے انہاں دے ارد گرد ایک لکیر لگا کے تے آپ نے جمعہ دی نماز پڑھن چلے جانا جب جمعہ پڑھ کے واپس آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر اندر جا رہے تھے نہ بکریاں باہر آ رہی ہیں آپ فرماتے ہیں انجی مرشد اپنے مرید ارد گرد طریقت تے اپنی نگاہ فیض دی ایک لکیر لگا دیندہ ہے نہ شیطان گناہ کراون اندر جا سکتا ہے نہ نفس گناہ کراون باہر آ سکتا ہے میرے نبی نے او لکیر لگا دی تھی اپنے عثمان دے ارد گرد فرمایا جاؤ عثمان آج تو بات کدے گناہ بھی کرے تے نیکی لکھی جاوے گی کیونکہ پتہ سی میرا عثمان تے میرا غلام کدے گناہ کر سکتا ہی نہیں گرامی قدر حضرات او عثمان غنی ایک دن نا نبی پاک اپنے حجر پاک چ نیم دراز بیٹھے نیم دراز یعنی نہ لیٹے تے نہ بیٹھے اس طرح ٹیک لگا کے نا بلا تشبیہ کرے نبی پاک بیٹھے تے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے دروازہ کھٹ گیا میرے نبی فرمایا کون آواز ہے ابو بکر صدیق آیا نبی پاک نے فرمایا اندر آجو آکے بیٹھے گلہ ہوندی گلیاں تھوڑی دن بعد دروازہ کھٹ گیا حضور نے فرمایا کون آواز ہے عمر فاروق حضور نے فرمایا آجو تیسری مرتبہ دروازہ کھٹ گیا حضور نے فرمایا کون آواز ہے عثمان غنی میرے نبی اٹھ کے بیٹھ گئے اٹھ کے بیٹھ کے نا تے میرے آقا علیہ السلام نے اپنا کپڑا مبارک درست کر لیا اپنی پنڈلی مبارک تے کپڑا رکھ کے حضور نے فرمایا آجو عثمان غنی آئے تینوں یار نبی دے بیٹھ کے سرکار نہ گلہ کر دے رہے جب چلے گئے نا تے عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ میرے ابو جی ابو بکر صدیق آئے تسی اویں لیٹے رہے عمر فاروق آئے لیٹے رہے پر جب عثمان آئے جب تسا درست کر کے کپڑا تے حضور بیٹھ گئے وجہ کی میرے نبی نے فرمایا عائشہ میں او دے کولو حیا نہ کراں جے کو رب دی رحمت دے فرشتے بھی حیا کر دے نہیں سمجھے تے میں تانوں ایک پرید دی گل سناواں یار تسی بول دے نہیں سبحان اللہ تقریر میں اپنی مرضی دی کردا تے میں ہور کر لینی سی چونکہ بیلیاں مینوں آکھیا مشورہ دیتا کہ اج اور شکر اللہ دا کہ میرا بھی حاضری حضرت عثمان غنی دی بارگاہ چ لگ جائے رب کرے او دا حیا کملی والے کرن او دا حیا میرے نبی نے فرمایا فرشتے کرن او دا حیا تسی پوچھو گے کیویں تے آؤ ایک دن مولا علی نے عرض کی یا رسول اللہ قیامت نو حساب کتاب تے ہونا ہے تے پہلے کدا ہونا ہے حضور نے فرمایا سب تو پہلے مینوں آواز دیتی جاوے گی میں تھوڑی دیر اللہ دی بارگاہ چ حاضر رہاں گا اللہ فرمایا کہ معبود تسی جنت وچ تشریف لے جاؤ عرض کی یا رسول اللہ پھر کدی آواز حضور نے فرمایا پھر ابو بکر صدیق دی واری آوے گی او تھوڑی دیر اللہ دی بارگاہ چ کھڑے رہن گے آواز آوے گی جنت وچ چلے جاؤ حضور نے پوچھا یا رسول اللہ پھر حضور نے فرمایا پھر آواز آوے گی عمر فاروق آ جائے تھوڑی دیر کھڑے رہن گے اللہ فرمایا کہ جنت چ چلے جاؤ مولا علی عرض کی تھی پھر حضور نے فرمایا پھر آواز آوے گی علی آ جائے مولا علی
علی عرض کردے نے یا رسول اللہ اے عمر دے بعد واری عثمان دی نہیں سی تے مینوں کیوں آواز آوے گی وچ عثمان کتھے گئے عثمان دی واری نہیں آنی مجھے اے جو سنیوں پتہ لگ گیا کہ مولا علی نو بھی پتہ سی تے سارے نو پتہ سی کہ ترتیب ہے یہ پہلے نمبر ابو بکر دا پھر عمر دا پھر عثمان دا پھر علی دا آ ترتیب سی مولا علی نے عرض کی تھی کملی والے عثمان دی باری نہیں آوے گی میرے آقا نے فرمایا علی باری تے عثمان دی ہے پر میں اللہ دی بار کا درد کی تھی سی اللہ میرا عثمان بڑی حیاء والی عرض کی تھی اللہ معاشر دے میدان اتنی دنیا دے سامنے کھلو کے میرے عثمان کو حساب نہیں دیتا جانا میں عرض کی تھی اللہ میرے عثمان دا حیاء کرنا میرے آقا نے فرمایا علی قیامت میں سارے حساب دے کے جنت جاؤں گے میرا عثمان بغیر حساب جنت جاوے یار رب کرے او دا حیا نبی کرے او دا حیا فرشتے کرن او دا حیا او کڈا بے حیا ہے جڑا عثمان دا حیا ہی نہ کرے حضرت جی پھر او کڈا بے حیا جڑا عثمان غنی دا حیا نہ کرے ایک دن نبی پاک دے سامنے ایک جنازہ آیا توجہ ہے میرے بال جنازہ سامنے رکھیا گیا اور قریب تو قریب دا جنازہ بھی ہوئے دل کردہ پڑی جاما میرے نبی دے سامنے جنازہ حضور نے ہاتھ اینج اٹھائے تے چھوڑ کے گزر کے حضور نے فرمایا میں نہیں پڑھنا جن نے پڑھنا پڑھے عرض کی تھی سونے جدہ تو نہ پڑھے ہوتا کون پڑھے پر سونے ذرا دسو نا جنازہ کیوں نہیں پڑھایا میرے آقا نے فرمایا اس میت جو منو اپنے عثمان دے بغض دی بو آ رہی ہے یہ میرے عثمان دا بغض رکھتا سی میں دا جنازہ نہیں پڑھنا پتہ چلیا جدے سینے چ میرے نبی دے صحابہ دا بغض ہوئے نا او دا جنازہ تے نبی نہیں پڑھ دے تے جدہ جنازہ کملی والے نہ پڑھن امتی نو پڑھنا چاہی دا اے یاد رکھیا اے یاد رکھیا جدے سینے چ نبی دے صحابہ یا اہل بیت دا بغض ہوئے نا او دا جنازہ نہ پڑھو اے میرے نبی نہ دسے حضرت عثمان غنی و ذات نے ایک دن اپنے غلام اندر کن مروڑیا اپنے غلام دا تھوڑی دیر دے بعد غلام نو بلا کے فرما دینے یار میں تیرے کو معافی مانگنا میں تیرا کن مروڑیا انہیں عرض کی تھی حضور تسی میرے آقاؤں میں نو خریدیا میں غلام آپ تسی مروڑ سکتے ہو آپ نے فرمایا نہیں پہلے تو میں نو معافی دے انہیں آکھے جی میں تو انہوں معاف کیتا فرما ہن انج کر میرا کن مروڑ انہیں عرض کی تھی حضور میں تو اڈا غلامہ فرما نہیں تو میرا کن مروڑ انہیں بڑا ہلکا جا مروڑیا فرمایا نہیں جی میں مروڑیا سی نا او میں مروڑ ہائے ہائے آج ہنجنہ دی تربیت مصطفیٰ نے کی تھی سی حضرت عمر فاروق نے گزرنا نا تے ایک غلام نماز پہ پڑھدا سی آپ دا غلام آپ نے ویکھیا نمازی بندہ ہے انہیں جدو سلام پھیریا تو عثمان نے حضرت عمر فاروق نے فرمایا جا بھائی تو آزاد ہے تو میرے کام وچ لگا رہے گا نماز رہ جائے گی اللہ دی بات تو اللہ دی عبادت کریا کر میں تینوں آزاد کیتا غلامہ چ مشہور ہو گیا کہ جڑا نماز پڑھے نا عمر فاروق نو آزاد کر دیندے نے جدو حضرت عمر فاروق نے گزرنا تے غلامہ جان کے نیت کر لینی آپ نے جڑے غلام نے نماز پڑھ دے میں کہنا انہوں ہی چھوٹے کسے ایک دن آکے عرض کی تھی حضور اے غلام تو انہوں دال آن دینے ہس کے فرما دینے میں نے پتہ دال آن دینے اور رب دے نا تے دال آئی جان دینے میں رب دے نا تے دال آئی جان دینے او جنہ دی تربیت مصطفیٰ کی تھی ایک اللہ دے ولی گزرے حضرت عثمان خیرآبادی رحمت اللہ علیہ انہاں دی دکان سی تے لوگ آپ نے کھوٹے سکے دے کے تے سامان خرید جاندے سن آپ نے کھوٹے سکے لے جانے تے جمع کری جانے کھوٹے سکے اے جڑے پرانے بزرگ نے انہاں پتہ چاندی دے سکے چل دے سن تے چاندی جدو گھس جاندی سی نا وہ کھوٹا سکہ ہو جاندا سی وہ چلدا نہیں سی آپ نے کھوٹے سکے لے کے سودا بیچی جانا ایک دن کسی عرض کی تھی حضور تہاڈی نظر کمزور تے نہیں فرمایا نہیں آکھیا لوگ تانوں کھوٹے سکے دے جاندے نے سامان خریدی جاندے نے اے تانوں دال آندے نے فرمایا مینوں پتہ دال آندے نے میں کھوٹے سکے اس واسطے رکھنا قیامت نوں بھی آکھاں گا تیرے بندے کھوٹے سکے دیندے سن میں لئی جانا اج میں بھی کھوٹے عمل لے کے آیا تو بھی رکھ لے
میں کھوٹے عمل لے کے آیا تمہیں میرے کھوٹے قبول فرما گرامی قدر حضرات آؤ سن جنہ دی تربیت مصطفیٰ کریم علیہ السلام نے فرمائی وہ بھی ویلا آیا حضرت عثمان غنی دے دور مدینہ طیبہ قحط پہ گیا تھکے تھے نہیں آج تیمانہ دی سیرت دا ایک رنگ شروع کیتا ہے صرف جی میں الحمدللہ انہاں دے زندگی مبارکہ دے مختلف پہلوات روشنی ڈالا تے اے علیحدہ عنوان نے سارے مدینے قحط پہ گیا تے پتہ لگیا حضرت عثمان غنی دا 1000 اونٹ کتنا پھر بولے کتنا 1000 اونٹ غلے دا لدیا مدینے آ رہے ہیں مدینے دے سارے تاجر تے دکاندار نا کٹھے ہو کے حضرت عثمان غنی کو لاگے تے عرض کی تھی حضور وہ توہاڈا غلے دا 1000 اونٹ آ رہے ہیں سانو بیچ دیو آپ نے فرمایا قیمت کتنی دیو گے انہاں کیا انج کرنے ہیں کہ ایک دے بدلے ایک لے لو 1 روپے دے بدلے 1 روپیہ مزید لے لو یعنی 2 روپے ساڑھے کو لے لو آپ نے فرمایا نہیں بھائی منو منافع اس تو زیادہ ملتا ہے میں تو ہنو نہیں دینا تھوڑی دیر دے بعد تاجر سوچ کے آگے کہ چلو اسائیں بیچنا ہے نا ذرا ڈبل قیمت کر کے بیچا گے آکے کہہ لگے 1 دے بدلے 2 روپے لے لو یعنی 3 روپے لے لو آپ نے فرمایا نہیں بھائی منو اس تو زیادہ ملتا ہے وہ تھوڑی دیر بعد پھر مشورہ کر کے آئے انہاں کہا جی ہونا آخری بارے 1 دے بدلے 3 روپے لے لو یعنی ٹوٹل 4 روپے آپ نے فرمایا معذرت منو اس تو زیادہ منافع ملدا ہے انہاں آکھیا جی تاجر تے مدینے دے اسیاں تے تہانوں ساڈے نال زیادہ کون دے رہا ہے آپ نے فرمایا کوئی ہے جڑا مینوں اس تو زیادہ پیا دیندا ہے جدو آپ دا غلے دا سامان آیا نا 1000 اونٹ تے آپ نے مدینے چ اعلان کرا دیتا جدے کول غلہ کوئی نہیں مفتی لے جائے غریب آ رہے تے مفتی لے کے جا رہے آ رہے تے جا رہے تاجر کٹھے ہو کے آگے انہاں کہا اسی 1 دے بدلے 4 دے سانو نہیں دیتا تے لوگاں نو مفت دے دیتا فرمایا میں کدوں مفت دیتا ہے تسی 1 دے بدلے 4 دے 100 میں او دے کول 10 ایک دے بدلے 10 لے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں اس رات میں لیٹیا تے خواب وچ کملی والے آئے مرد کیتی یا رسول اللہ 2 گھڑیاں ٹھہر جو میں ذرا رج کے دیر تے کر لواں حضور نے فرمایا نہیں وقت تھوڑا ہے اج میرے عثمان غنی نے 1000 اونٹ اللہ دی راہ چ دیتا ہے تے اج جنت وچ ایک حور دے نال عثمان دا نکاح ہے میں نکاح پڑھان چلیا عثمان غنی او دی سخاوت کیا کہنے آؤ ایک آخری واقعہ سن لو تے پھر میں تانوں تہاڈی واقعہ سنا دے تھوڑا ہور اولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے ہونے میں شعر پڑھیا تے نہ وال سبحان اللہ کر دے وہ بھی سنا دے اے واقعہ سنا کے پھر میں وہ شعر پڑھ دے سبحان اللہ نبی پاک جدو ہجرت کر کے مدینے آئے تھے مدینے کا کنواں سی مٹھے پانی دا ایک یہودی دا کنواں نبی کریم علیہ السلام نے فرمایا کون اس یہودی کو کنواں خریدے تے میرے غلاماں نو وقف کر دے یہودیوں دا پانی بیچدا سی مسلمانوں نو مہنگا بیچنا تے یہودیوں نو سستا بیچنا حضرت عثمان غنی اٹھے عرض کیتی یا رسول اللہ جے اجازت ہوے تے میں خریداں مینوں جنت کنواں لے کے دیو گے نا فرمایا جی عثمان جنت تیری کنواں خرید آپ یہودی کول گئے انہوں نے فرمایا قیمت بول انہیں آکھیا جی اے میں قیمت نہیں بیچنا آپ نے فرمایا پانی بیچ دے انہیں آکھیا نا آپ نے فرمایا قیمت منہ منگی لالا انہیں آکھیا 35,000 درہم لواں گا مگر ایک دن کنویں دا پانی تہاڈا تے ایک دن میرا آپ نے فرمایا قبول ہے 35,000 درہم دیتے جدو آئی نا حضرت عثمان غنی دی واری تے آپ نے مدینے اعلان کرا دیتا جنوں پانی چاہیے مفت لے جائے سارے مدینے والے آگے لوگ نال بھی لے گئے تھے بھر کے بھی دوسرے دن واسطے رکھ لیا اگلے دن آگے یہودی دی واری وہ بیچن واسطے بیٹھا کوئی آوے ہی نو کوئی گاہک نہ پانی خرید کیوں لوگا پہلے ہی جمع کر کے رکھ لیا 2 دن واسطے اور سارا دن فارغ بیٹھا رہا اگلے دن عثمان غنی دی واری آئی آپ نے پھر اعلان کرا دیتا جن نے پانی لینا مفت لے جائے لوگ 2 دن دا پھر بھر کے لے گئے او دی پھر واری آئی پھر کوئی گاہک نہ آیا انہوں سمجھ آگئی میں گھاٹے دا سودا کر بیٹھا آپ آ کے عثمان غنی نے کہا لگا 35,000 اور دیو تے سارے ہی رکھو
آپ نے 70,000 درہم چو کنواں خریدیا بیر روما تے لیا کے نبی پاک دی قدمہ وچ رکھیا تے عد کیتی مازاق دے نینا والے میں سارا ہی خرید کے آ گیا سارا ہی خرید کے آ گیا کالین دے والی نے فرمایا تو کنواں نہیں خریدیا جنت ہی خرید لئی او زمانے کے نہیں جنہیں 8 بار میرے نبی کو جنت خریدی ہے نوجوانوں 8 بار جنہیں جنت نبی کو خریدی ہے نوجوان کہہ رہے ہیں بابا بلے شاہ دا شیر بابا بلے شاہ نے نہ لوگا باتیں فرمائے آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نہ قراوے خدا اے جتھے چاوے جھکا دے عاشق دا سر نئے کعبہ تے نہ کربلا وے خدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف ہرچداری صرفکم در راہ او لن تنالوا البر حتی تنفقوا آؤ آخر تے ہون میں تو انہوں سرنگی والا واقعہ بھی ایت کہندے رہتے حضرت دائیہ قلبی والا واقعہ بھی کہندے ضرور سنا بندہ تو تھا ڈاڈا میرے پیش پا دیتا ہے ٹائم بھی انہیں لے کے چھڑیا تو کہندہ میں انہوں آکھے یار ایک سن لکھندہ نا 2 ہی سننے بندہ دوسرا ٹھیک میرے پیش پایا ہوئے ہیں چلو اللہ تعالیٰ زندگی نبی پاک دے صدقے اللہ سے تو عافیت والی زندگی دے تو عشق سلامت رہے ہمیشہ نہ علمہ بیچ پھسا سانو کوئی یار دی گلو سنا سانو یار دی گلے ٹھیک نے بھائی آؤ سرنگی والا واقعہ پہلے میں تھوڑا سا عرض کر دے بڑا لمبا واقعہ میں اختصار نہ لرز کرنا کنے داتا صاحب لنگر کھادا ہے جنہ نہیں بھی کھادا سچی گا لئی اسی اللہ والے دے صدقی پہ کھانے ہیں داتا صاحب دے قدمین والے تو ساں دیکھے ہوئے کہ حجرہ بنے اوپر لکھے حجرہ اعتقاف یہ حجرہ جتھے بیٹھ کے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے 21 یا 41 دن اعتقاف فرمایا داتا صاحب نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا سارے بولو کی بنایا قطب کنو کہندے نے یاد رکھو جڑیا مائی چکی چلا دیا سن نا وہ چکی دے 2 پتھر دے پارٹ ہوندے سن وچ ایک لکڑی دی کھلی ہوندی وہ لکڑی دی کھلی نو قطب کیا جاندا اگر وہ قطب نو اکھیڑ لیا جاوے تو چکی چلدی نہیں چل سکدی نہیں اولیاء اللہ وچ قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے اور یاد رکھے ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ حضرت سلطان المشائخ شیخ المشائخ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ ایک مرید آیا تے انہیں عرض کی تھی حضور دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے آپ نے فرمایا دلی دا قطب بڑا ڈھلا ہے حضور کیڑا ہے فرمایا دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے او دلی دا قطب ہے وہ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چکتے کراؤ میں خربوزہ خریدنے آپ نے ایک چک کرایا کہنے لگے پھکا اور چک کراؤ بابا جی دوسرا چک کرایا کہنے لگے یہ بھی پھکا اور چک کراؤ بابا جی تیسرا چک کرایا کہنے لگے یہ بھی پھکا اور چک کراؤ ساری دکان ہی چک کر گیا تے بابا جی بولا ہی نہیں کئی بیلی ہوندے نا سردیوں میں مونگ پھلی ایک پا لینی ہوندی تے کلو چک کر جاندے ہے نا وہ ساری دکان ہی چیک کر گیا آ کے بابا جی نو کہنے لگا بابا جی بندہ ڈھلا ہی ہے تھوڑے دن بعد اوہی مرید آیا تے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا دلی شہر دا نظام بڑا سخت پہ چل رہا ہے آپ نے فرمایا آج کل دلی دا قطب بڑا سخت ہے حضور کون ہے فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے اصل جو دلی دا قطب ہے مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ آپ نے تھوڑا جا چیک کرایا وہ دے آپ ہی تنکا ڈال کے کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ تھپڑ مار کے فرماوا لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں تو ہر علاقے دا قطب علیحدہ ہوں دے داتا پیا نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنا یاد ہے غوث پاک نے چور نو قطب بنا دیتا خواجہ صاحب جدو
گئے تے آپ نے دیکھا کہ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی انہیں ایک جادوگر بھیجا ذرا بابے دا مقابلہ تے کر جادوگر آ کے مٹھی فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جی ولی ہیں تو دس میری مٹھی چ کیے آپ نے اکھ بند کیتی مراقبہ کر کے تے اکھ کھولی تے فرمان لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا انہیں مٹھی کھولی تے وچ ریت فرمایا تو کافر ہے نا تیرے مقدراں چ ریت ہے آپ نے مٹھی فضا چ بند کر کے فرمایا تو جادوگر ہے ہن تو دس میری مٹھی چ کیے جادوگر کے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے آئے ہیں آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول فرمایا جنت چوں لے کے آئے اوتھے تو جا ہی نہیں سکدا ان خواجہ صاحب ہندوانوں بلاندے نے کہ میرا آ کے قرب پاون تے کلمہ نبی دا پڑھن پر کافر بابے دے قریب نہیں ہوندے کہ تیرے بابا کلمہ نہ پڑھا لوے آپ نو خیال آیا میرے قریب نہیں آؤندے تے میں انہوں کلمہ کی میں پڑھاواں اے روز مندر اچھ جاندرے دکھا مندر اچھ کردے کی نے فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے بیٹھ گئے اندر چھاتی مار کے دیکھا تے اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے نہ اپنی پوجا پاٹ کر رہے آپ نو خیال آیا کہ انہوں لگتا ساز نال بڑا پیار ہے کہ عبادت بھی ساز نہ کر دے تے ہووے نہ تے میں بھی ساز بجاواں اے ساز سننا مان کے میں اپنا پیغام سنا دے گا راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لے فجر دی نماز پڑھ کے تے بابا جی سرنگی لے کے نہ تے کلی والی اسے رستے تے جڑا رستہ مندر بن جاتا سی تے بابا جی کلی دے باہر سرنگی لے کے بیٹھ گئے اکھیاں بند تے بابا جی سرنگی بجا رہے جیڑا ہندو گزرے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے ہن جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ فرمایا کل پھر آیا فرمایا کل آیا جے سارے چلے گئے رات گزری اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لے کے بیٹھ گئے جیڑا گزرے ہن کیویں گزرے ہنتے بابے دی سرنگی ایڈی سر تے تان والی بابا بجاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے شاول بابے نے سرنگی بند کی تھی ہندو کہنے لگے بابا سرنگی بجاؤ فرمایا کل پھر آیا فرمایا کل آیا جی اگلے دن جی بابا جی فجر دی نماز پہ پڑھ دیتے ہندو پہلے ہی بار آ کے بیٹھے ہن تے صبح آندے نے تے شام تک سرنگی سن کے اتھو ہی لوٹ جاندے کوئی ہندو مندر جاوے ہی نہ مندر اجڑ گیا تے بابے دی کلی بس پئی او بھی ویلا آیا کہ ہندوؤں دا ہن سرنگی بغیر گزارا ہی نہیں ایسا رانجے نے ہیر نو بجلی تے لا لیا ایک دن دوپہر ہو گئی تے ہندو بیٹھے تھے جب بابا سرنگی لے کے باہر نہ آوے ایک ہندو دروازہ کھڑکا کے کہنے لگا بابا جی اے اج سرنگی نہیں سنانی فرمایا آج انج نہیں سنانی بابا جی کنج سناؤ گے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پوے گا ہندو تڑپ کے بیک زبان بولے بابا جو آنکھیں گا کرانگے سرنگی تے سنا بابا جی سرنگی لگے باہر آئے قریبی انا ساگر دریا سے دریا دے کنارے بیٹھ کے فرمایا جی میں کر رہا ہوں میں کرے آجے بابا جی وضو کر رہے تھے ہندو بھی وضو کری جا رہے
وضو کر کے کہنے لگے چل بابا سرنگی سنا، فرما اجے نہیں، کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دیا کتاراں تے صفا بنا لیا، صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا، فرمایا اجے بھی نہیں، جیویں کراں اویں کرے آجے بابا، جیویں آکھیں گے کریں گے سرنگی تے سنا۔ بس پھر نوجوانوں بابے مصلی بچھا لیا، مصلی تے کھلو کے بابے دیے کے سجایا ہی، آپ نے فرمایا اللہ ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے، قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ چلے جائے، بابا جی سجدے جی ہندو بھی سجدے جی آگئے، سجدے جی بابے دیاں چیخاں نکل گئیاں، عرض کی دی نیلی چھت والے آں ایتے تک لے ہونا میرا کم سی، اگاں تو جانے تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جذب نہ بابے رو کے دعا کی تھی، ہندوان دے دل دی دنیا ہی بدل گئی۔ اور پچھلی صاحب جے کہ ہندو اٹھ کے کلو کے کہنے لگا بابا اے سجدے چتے بڑا لطف آندے، کدے ایتھے سرنگی وجہ میں تے سواد آ جاوے۔ آپ نے خیال آیا انہوں نے تے سجدے چ بھی لطف آمن لگ پہ اٹھ کے بابے پر سلام پھیریا، بابا جی سرنگی لے کے بیٹھ گئے، ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے، کدیو بول تے بول جڑے بولا تے تان بجا رہے ہیں۔ آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ لا بے مرشد چپ روے مرشد والا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہندوان نے کلمہ پڑھیا مسلمانے ہو گئے، بابے نے سرنگی وجہ کے قریب کر لے، کلمہ پڑھا کے مومن بنا لے، پھر قرآن پڑھا کے ولی بنا۔ اللہ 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 نعرہ رسالت، نعرہ حیدری۔ رات 1 بجے جا کے داتا صاحب ایک لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو نہ دیا قبران تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا آجے یاد رکھو ساڑھے بابیاں نہ سرنگیاں بجائیاں، نہ انہاں دی تعلیمات دیتیاں، نہ اپنے سلاسل جاری کیتیاں، اتے بابے نے بس ہندوانوں قریب کرنے واسطے سرنگی بجائی۔ جدو قریب آگے پھر بابے نے انہوں نے سرنگی نہیں سکھائی، کلمہ پڑھا کے قرآن سکھایا۔ آج بھی انہوں نے قبرہ تے قرآن پڑھیا جا رہے جڑے قرآن پڑھ کے ولی بنے۔ سویڈن دے ایک ظالم نے حکومت دی سرپرستی نبی پاک دے قرآن نو توہین کی تھی، پر یاد رکھو رنجیت سنگھ پنجاب دا ایک بہت بڑا بادشاہ گزرے کسے دوری چ رنجیت سنگھ، انہیں اپنے درباریاں نو کٹھا کر کے آکھا کہ کسے طریقے قرآن چینج کر دیئے، ادھیاں آیتاں نو رد و بدل کر دیئے، ادھر دیاں آیتاں ادھر تے ادھر دیاں آیتاں ادھر کر کے کسے طریقے قرآن نو بدل دیئے۔ ایک وڈیرہ جب پاپا اٹھ کے کھلو گیا تے کہنے لگا ظالمہ ورکیاں چو تے بدل لمے گا تے سینیاں چو کون بدلے گا؟ سینیاں چو قرآن کون بدلے گا؟
اس سمجھتے نے ہو رہے اسی قرآن دی تے نبی دی توہین کر کے تے مسلمانہ دے نبی تے قرآن دا مرتبہ گھٹا دے آنگے پر یاد رکھیو قرآن دی توہین کرنے والے تے ایدی عظمت نو گھٹاون والے بڑے بڑے ابو جہل آئے پر قرآن اپنی تبانیاں دے نال تے اسلام حج بیت اللہ دی سعادت 20 لکھ لوگاں نے حج کیتا دیکھا جی اسلام دی عظمت مٹاون والے آئے تے چلے گئے اسلام کل بھی زندہ سی اسلام آج بھی زندہ ہے تے رہندی دنیا تک اسلام زندہ ہی رہے گا گرامی قدر حضرات اسی پرزور مذمت کرنے انہاں دی اللہ تبارک و تعالی انہاں نو نیست و نابود کرے جڑے قرآن مجید دی توہین کر دے تے اللہ مسلماناں نے عالم نو قرآن تے صاحب قرآن صلی اللہ علیہ وسلم دی عظمت دی پہرے داری دی توفیق عطا فرمائے آؤ آخر تے حضرت داہیہ قلبی والا واقعہ 2 منٹ سنا کے اجازت چاہواں توجہ ہے میرے نبی مدینہ دی گلی چ جا رہے تھے سونا جا نوجوان ملا جدا نام سی داہیہ قلبی اتنا حسین کہ علامہ بدر الدینانی فرماتے نے اپنے چہرے تے نقاب رکھ دا اور شیخ محقق فرماتے نے اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیق دیاں کہ کدو گزرے تے ویکھ لگے ایڈا سونا میرے نبی نو سونا لگا تے رات نو نبی پاک سجدے چ دعا کیتی اللہم ارزق الاسلام تحیۃ قلبی عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے ان میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے رات میرے نبی دعا کیتی صبح داہیہ قلبی روندا ہی میرے نبی دے قدماں چا تے آ کے عرض کر دینے میں 800 قبیلے دا 800 افراد قبیلے دا سرداراں حضور میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجیا میرے نبی نے اللہ دی وحدانیت تے اپنی ختم نبوت دا اعلان سنایا داہیہ نے عرض کی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ اتنے کیتے رب نے معاف ہی نہیں کرنا میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے رو رہے میرا آقا فرمایا کیوں رونا ہے عرض کی تھی سونے آئے تیرا رب سارے گناہ معاف کرے ایک گناہ تیرے رب نے میں معاف نہیں کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کے اسی پتر پالنے تے بیٹیاں زندہ ہی دفن کر دے یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زارو کی تار رو پہ کنڈر سیان والے ہوتے قرب و جوار تے وزیر آباد تے ڈسکے تکاون والے ہوتے آج بھی کئی ظالم لوگ ایسے گھر چ بیٹی پیدا ہو جاوے تے کہندے نے بڑا افسوس ہوئے تو ہاڈے گھر پھر بیٹی پیدا ہوئی کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جاون تے افسوس کرن آ جاندے او ظالماں تو اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دے آئے صاحب قرآن مجید ہے اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ دھیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا داہیہ قلبی نے عرض کی تھی کہ 70 بچیاں دفن کی میرے نبی رو پہ جبریل آکے عرض کی تھی رو نا تے اللہ فرما دے نو کہہ دے پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری داہیہ پھر رو نے فرما ہون کیوں رونا عرض کی تھی سید عالم ایک گناہ عجب یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز ملک چ کئی سال دی تجارت لے جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال نویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں کئی سال دے بعد آکے جدو دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے عید گزری تو سا اپنے گھراں چ ویکھیا ہوے گا بیٹی چھوٹی ہوے یا جوان ہوے عید تے بیلیاں اپنے بھائی کولو کپڑے نہیں منگدیاں ابو کولو منگدیاں کیونکہ تیاں دا مان باپ ہوندے تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لینا باپ تیاں نو نہ نہیں کردے تیاں دا مان باپ ہوندے اج بھی کو بھائی اپنی بہن نو چھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے کہتا نہ جھڑکا مارو تو آڈا کی کھاندی ہے دب پیو اجے جو اس ویلے دینہ دل چ کہندی ہے یا اللہ میرا باپ جوندا ہی رہے تیاں دے مان باپ ہوندے نے جدوں اس داہیہ قلبی نے پوچھا نا تو کون ہے
باپ تے خبریں کنے کو مان سن جنہیں باپ اجے ویکھیا ہی نہیں او دا خیال سی ابو پردیسا چ آن گے کپڑے لے کے آن گے کھلونے لے کے آن گے پیسے لے کے آن گے چیزاں لے کے آن گے جدو داہیا قلبی پوچھا نا تو کون تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک عرض کی تھی کملی والے نے آکھیا بچی نے میری اللہ نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچے نو تھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بیٹی دی شکل میرے نال مل دی آئی انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آیا کھنائیں ساڑیاں دفن کر دارے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی لے کے نو تیار کر دفن کرے آواؤ کوئی منو بیٹی دا باپ بنایا کھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پڑھ لے کہن لگی دایا مرینا یہ دی ماں مر جائے گی بڑے چاوان لپال دی رہی عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل گھل جا رہے آؤ او بیٹی راش میرا منہ چم دی میں نو پیار کر دی نالے کھل دیئے بابا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے بابا جوڑے لے دے آجا کھان کے چلنے آؤ بابا کتے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی آؤ میں تینوں واجاں مار دی رہی آؤ عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینوں پانی پلا دیئے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں سونیا قبر تیار ہی بچی قریب آئی مانو قبر جے دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ نے مٹی پاندارے انہیں نکے نکے ہاتھ جوڑ لئی کہن لگی بابا مرینا میں تیری راواں ویکھدی رہی آؤ تے بابا مرینا میں تینوں واجاں مار دی رہی ہوں میں بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آوانگی تے بابا مرینا کھلونے نہیں منگدی میں بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی میں بابا مرینا جوڑے نہیں وگلی عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا ترس نہ ہویا آج بھی رات نو لیٹ نہ کرنا چھو دیاں بابا بابا دیاں بازیں دیاں عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہہ لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی پاندہ رونے آؤ سامان بل وکھے آؤ کہہ لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پہ گئی کیوں کرنا کدوں تک مردیاں رواں آؤ میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہہ لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نے
عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ نے فرمایا دایا چپ کر جا کیوں پیا نبی تو رلانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے رو کے سید عالم نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں دے امام ترمذی نے فرمایا میرے نبی فرمایا جنہوں رب دو بہنا دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نے جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تھے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تھے باپ جنت دا دروازہ بڑھیا حضور آئے تھے بیٹیاں تے بہنہ جنت دی رات آ رہی تے ٹکٹاں بڑھیاں حضور آئے تھے نیک بیوی جنت دی ساتھی بنی پتہ لگ گیا اس سارا فیضان میرے نبی دے گرامی قدر حضرات اے اسلام دا مٹھا جا پیغام ہے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانیہ نے محفل اللہ برکات عظیمت